سر کھا لیا نے۔ اے چھورے، ایہناں نوں کڈھ ایتھوں، ایتھے کیہدے بدھی کھلے ہو؟ تے بنھیا ای اے نا۔ کیہڑے دی؟ تے کوئی نہیں نا۔ کیہڑے دی؟ بشیرے دی آ۔ بشیرے دی تے نہ لے جا پراں۔ تے کدے لے جاواں؟ او میرا خون ویٹیا ہویا ایتھے۔ تیری ایتھے خون جو ویٹیا ہے، کدائیں دس، کدائیں تیرا پتہ وی ایتھوں اذان کیتا ہووے۔ بڑی تیری زبان چلدی ہے۔ اودے ایہناں نوں اپنے گھر کول لے جاؤ۔ ایہناں دا قلعہ ایتھاں ہی ہے تے ایہناں ایتھاں ہی بجنا تے ایتھاں ہی بنھنا وی ہے۔ اگر ایہہ گل کوئی مرد کریندا نا میرے سامنے، تے اوہدا جیہڑا سر آ نا ہن میرے پیراں تے پیا ہووے آ۔ پر توں چھوہر ایں، میں تینوں کجھ نہیں آہدا۔ وے کدائیں ایڈا توں سان کھلو کدائیں، جیہڑا توں میرے نال کی گلاں پیا کرے۔ او کدائیں ایڈا سان ہو۔ سواڑی ماری ہوئی کوئی مرد اگے ہووے تے ویکھاں اوہدے نوں ہتھ وی لاوے۔ او تہاڈے مرداں تاں کتی نہیں ماری اج تائیں، تے نہ تہانوں ہتھ لایا نے۔ میں ماری اے، پورے جگ نوں پتہ بھئی میں ماری اے۔ جیڈی آکڑ وکھیندا ودا ہے نا، رن نوں مار کے، ایہہ آکڑ کوئی ایں سائیڈ تے ہو کھلو، بنے توں ایں جو۔ ایہہ نہ مردانگی وی کونی ہوندی۔ میں کہیا بنے توں ایں جو، میں تینوں آکھیا۔ چھڈ، خبردار جے توں میرے ہتھ لایا۔ ہتھ لایا تاں۔ اج توں بعد میرے اس آوانڈھ گوانڈھ سبزی دے ڈھور تاں ڈھور رہ گئے، تیرا وی پچھاواں نہ ہووے۔ میں وی بشیرے دی ایہہ گل ذہن وچ رکھیں، سمجھ آئی اس گل دی؟ ایہناں ڈھوراں وی اتھاں ہی بجنا ہے تے اتھاں ہی بنھنا وی ہے۔ تے تیری سبزی نوں میں نقصان نہیں آون دتا تے ایویں میں نہ خواہ مخواہ میں تینوں وی ویکھ لیساں تے تیرے پیو بشیرے نوں وی ویکھ لیساں۔ ویکھ لویں، تیرے رنگے سہے آئے ہیں۔ سہے آئے نو۔ قلعہ پٹاون والا آیا، وڈا آیا مرد کدائیں، رن نوں مار کے مردانگی وکھیندا۔ میری پورے تھیں دے وچ نا میری دہشت ہے تے میرے اگوں بندہ کوئی نہیں آندا۔ وے دہشت، میں کھلی نہیں مڑ، کی کر لئی؟ عورت تے میں کدی ہتھ نہیں چایا۔ عورت تے کدی ہتھ کیونکہ عورت مظلوم ہوندی۔ بڑی گل آکھی، عورت مظلوم ہوندی، جیہڑی ماری آئی او وی عورت آ، او وی مظلوم آ۔ او جرمی آ، اس گناہ کیتا۔ تے جے گناہ توں کیتا نا، تاں بھاویں توں اوہدی دھی ایں، پنڈ تاں ساڈے دی ہے نا، میں تیرا وی گتا ول چھڈساں۔ ساریاں قبراں توں ہی بھریاں، جیہدی میں جمی ہوئی ہاں، میں آپے ڈک لیسن۔ توں اپنے آپ نوں سانبھ تے اپنے جا۔ کوشش کریں۔ کی کوشش کراں؟ دوبارہ میرے نہ سامنے آون دی۔ ہاں۔ ایہہ گل یاد رکھیں۔ توں کوشش کریں میرے سامنے نہ آون دی۔ چلو ویکھ لینے آں۔ ویکھ لینے آں ہن۔ ویکھ لیساں گے۔ وڈا آیا سان۔ آکڑ ویکھ کے انج وکھا کے میں وی ڈھور اتھاں ہی بنھنے نہیں ہے، ذہن وچ رکھیں۔ کی بنے نورو؟ ہیں؟ کجھ نہیں ہویا، میں طبیعت خراب آئی تے لمی ہو گئی ہاں۔ میرا تے اس ٹائم the ایڈا دماغ خراب ہویا پیا نا، میں تے تینوں الامہ دیون آئی ہاں۔ خیر ہووے انشاءاللہ۔ میں تے نہ کدی بے حیائی یا میرے پیو یا تیرے بھرا نال کدی کوئی نیویں اچی کوئی گل کیتی ہووے؟ نہیں۔ نہیں نا؟ نہ۔ او جیہڑا پتریر ہے تہاڈا، جس رن ماری ہوئی ہے، وڈا مرد بنیا کھلا ہے۔ او مینوں پیا کہ توں ڈھور وی کڈھ، قلعہ وی پٹ، کدی اوہدی سبزی دا اسی زیان کیتا ہووے؟ جیلے غلطی نہیں، گناہ نہیں، تے ویلا میرے نال کیوں سوئی پھسیندا پیا ہے؟ میری بھین، اوہنوں منہ ہی نہ لایا، ہیں؟ جدن دی، ویکھ ہن ساڈی مسیر جدن دی موئی ہے نا، اس ماری ہے۔ اسی اوہدے بوہے تے ہی کدی نہیں ٹپے۔ اسے وجہ توں کہ متاں ساڈے منہ چ کوئی گل نکل جاوے تے او سانوں کوئی گل کر لوے۔ اسی عزت دے مارے اوہدے بوہے تے کدی نہیں گئے، اوہنوں بلایا ہی کدی نہیں۔ تے توں چھوڑیا کر، توں کیوں اوہنوں منہ لینی؟ توں جدے ویکھیا کر بھئی او آندا پیا، توں راہ ہی چینج کر دیا۔ میں ہن تے آپ منہ لاونا گوارا نہیں کریندی۔ او منہ آپ آ لگا۔ میں تے اپنے چپ کر کے ڈھور بنے چرایا، چرا کے او پرلے قلعے چ لے کے گئی ہاں۔ میں تے ایہدے قلعے، قسم خدا دی، میں دو۔ توں میری بھین ایہہ دس، او لمبرا میں نہ آکھیا ہویا کہ پاپو لارے دی چونہہ چھاں ہے، ساڈے ول جو چھاں کوئی نہیں۔ اوتھے میں اپنے ڈھور بدھے ہوئے آ، ناندی میرے ڈھوراں ڈھیر ساری کنک زیان کر چھڈی۔ تے میرے ڈھوراں دی رسی اوہدے بنے تائیں وی نہیں جاندی۔ نی میری بھین، نہ تاں او میرے بھرا نوں چنگا لگدا ای، نہ میرے پیو نوں چنگا لگدا ای۔ پتریر اے، اس وجہ چپ کر ونجی دا، اوہنوں کدی اسی منہ ہی نہیں لایا۔ تینوں میں کتنی دفعہ سمجھائی بیٹھی ہاں، او خر دماغ ہوندا۔ عورتاں گناہ کدی نہیں کیتے، مرداں گناہ کدی نہیں کیتے۔ اگر اوہدی سوانی کر ہی لیا ہے تے اس پھد کے اوہنوں قتل نہیں کر چھوڑیا؟ ہیں؟ رب دی گناہگار آ نا، رب آپے پچھ لیندا، اوہنوں چھڈ دیندا۔ تے او پورے اگے میرے پورے تھیں چ دہشت ہے، میرے سامنے بندہ بولیا کدی نہیں۔ میں جیہدے سامنے اک واری جاواں، او بندہ قد ولا کے لنگھ جاندا۔ یار، ایڈی دہشت کی رن مار کے کوئی دہشت ہوندی ہے؟ میں تینوں آہندی پئی آں بھئی 6 سال ہو گئے۔ اسی اوہدے بوہے تے کدی نہیں گئے۔ جدوں اوہدی سوانی دا ختم آئی نا، اس دن گئے آسے۔ اس توں بعد اسی اج توڑی اوہدے بوہے تے لت نہیں رکھی۔ پتریر ہویا، اسی اوہنوں کدی بلایا ہی نہیں۔ پر اپنے بھرا نوں آکھیں کہ اپنے پتریر نوں لوے ڈک۔ میرا بھرا اوہنوں بلیندا ہی نہیں، اوہنوں چنگا ہی نہیں جاندا، اوہنوں میں کیویں آکھساں؟ چلو، میں آپے گل کر لیساں۔ جس ٹائم میری غلطی نہیں، میرے ڈھوراں اوہدا پتہ وی نہیں زیان کیتا، تے میرے نال ایویں کیوں آہدا پیا توں بھئی ڈھور وی لے جا، قلعے وی ڈھوراں دے پٹ؟ کیہڑی وجہ توں پٹاں؟ اچھا، چل چھوڑ گلاں۔ دوئی گل ایہہ ہے کہ جیہڑی آئی نا اوہدی سوانی، ہاں۔ اوہدے نال میرے بھرا دا بہوں دل ہائی۔ تے او میرے بھرا نوں چاہندی آئی۔ اس وجہ توں اوہدے پیٹ وچ درد ہوندا ای، بہوں ساری اوہنوں تکلیف ہوندی اے۔ تے میرے بھرا نا دل تے پتھر رکھ کے ادن اوہنوں پرنا کے اوہدی شادی تے او شامل ہویا ای۔ میرے بھرا نوں او بہوں پسند آئی۔ ہلا نی بھین، جو ہووے قسمت وچ، قسمت وچ جو ہووے اوہ ہوندا اے۔ ہاں، تے گلاں گلاں چ بات بھل گئی آں، کوئی چاہ پانی پکا۔ مہربانی، میں تے اس ٹائم دی ایڈی کاوڑ چڑھی، میرا ایڈا دماغ گھمیا اے نا۔ میں کہیا ایویں نا ساڈا نا۔ چل پانی پی لا۔ نہ میری بھین، میں جانی آں، میں تیرے بھرا نوں ٹکرنا اے، تے میں گل لازمی کرنی اے۔ اچھا چلو کر لویں، جیویں تیرا دل آہندا، میں کوئی گل نہیں کردی۔ بھلا ہووے تیرا، ہن میں جانی۔ ویسے تلو دا ایہہ حق نہیں بندا۔ ہر عورت نوں منہ لائی ودا ہوندا، پتہ نہیں اینوں کی ہو گیا، پاگل ہو گیا، پاگل۔ اینوں سوانی دی قدر دا تاں بالکل پتہ ہی کوئی نہیں، میں کیویں سوانی دی عزت کرنی اے۔ ہویا پتریر بندہ، اینوں کوئی گل ہی کر ہی نہیں سکدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنا۔ کی حال چاچا؟ خیر ہے، تو سنا۔ ٹھیک ہے، خیریت ہے؟ الحمدللہ، شکر ہے، تو سنا۔ خیر ہے اللہ دی۔ تے کم اک تیرے ذمے کروں اموں۔ تینوں پتہ ہے بھئی میرا تاں مڑ ماں پیو ٹائم نال وگ گیا۔ ہاں۔ تے جیہڑے چاچے بابے ہوندے نا یا پیو دی سنگت والے ہوندے نا، ہاں۔ تے جے او وی کر چھڈن تاں دھی پتر بنا کے تاں اللہ وی خوش ہوندا ہے۔ بالکل ہوندا، کیوں؟ کم ایہہ ہے بھئی چاچا کدوں نا، کٹمبا ساگ دا ڈھونڈ دیویں آ نا، تے میں ہن بڑا اوکھا گنن پکاون توں وی، تینوں پتہ ہے بھئی روٹی آئی دے وقت وچ بڑی اوکھی ہے۔ تے اللہ دا دتا ہویا سارا کجھ ہے، بکھ تریہہ تاں انج سکی تے شادی کائی نہ ہوونی۔ تے کوئی مہربانی چا کریں تاں باہر اندر توں نکلدا ہم نہ۔ لبھ لینے آں۔ ہیں؟ لبھ لینے آں۔ ہاں، تے سانگے وی تیرے ہیں نو۔ ہاں، ہاں، بڑی دعا سلام ہے۔ بے شک سوہنی نہ ہووے، کوڑی ہووے تے ہووے عزت دار، گھر لبھے، بس۔ مینوں ہور کوئی نہیں کسے شے دی وی ضرورت۔ میں نہ لبھ لینے تو ویکھ لینے۔ آئے ہن منا تھئی۔ میں نہ لبھ لینے۔ پتہ ہی کی ہے؟ جے میں کسے ہور نوں آکھاں منا، تاں او تاں چلو جاوے آ۔ نہیں، میں اللہ دے حکم نال تیرا کرساں گا، تیرا ہے وی کوئی نہ۔ تے میں اللہ دی تے تیری روح لے کے آیا۔ مڑ ماں پیو، بھیناں بھرا یا چاچے بابے ہی کردے نے۔ ہور مڑ کاں کرنا ہوندا ہے؟ تے دسو بھئی مل لائے ہوئے نے یا اپنے گڈے ہوئے نے؟ نہیں، اپنے گڈے ہوئے نے۔ میں آکھیا جے مل لائے ہوئے نے تے اتھوں میرے لو آ کے کیارا وڈھ لا، میرے کول سائے کھلے۔ ایہہ اپنے گڈے ہوئے نے۔ ہیں؟ اللہ دا شکر۔ تے کوئی ٹھیکیدار واقف ہو، مرچ لائی ہوئی ہے اس واری تے ٹماٹر، کریلے۔ ٹھیکیدار ہے نا واقف؟ کوئی ٹھیکیدار ہووے نا تے گل کروا میری، بھئی چلو میرا وی سوہنا ہو جاوے۔ کی موڑو؟ میں نا، مینوں یاد ہے، بھلدی نہیں۔ تے او پیا نا ٹھیکیدار چاہیدا ہے، ٹماٹر تے مرچاں مرچاں گڈیاں ہوئیاں نے۔ ہاں۔ مرچاں اگلے نے میں ویکھیاں تے میرا بڑا روح خوش ہویا ہے۔ ہلا؟ ہاں۔ ایڈی ایڈی تو شملہ ہوئی کھلی ہے۔ ہاں، میں ویکھی۔ دوئی وی لمی مرچ بڑی۔ میں ویکھی ہن ٹماٹر وی ماشاءاللہ ایڈے ایڈے تے بڑے سوہنے۔ او اک شاعر آکھیا، پکھے مسیتاں دے، پکھے مسیتاں دے، ہاں۔ تے من یا نہ من ڈھولا، پھل لگدے نے نیتاں دے۔ نیتاں دے۔ میں محنت کیتی ہے۔ ہاں۔ تے آ جیہڑا اتلا ملک ہے، اے بھائیا ڈھور لے کے وچ وڑ جاندے نے۔ او چھوہر نوں میں اگلے دن گل کیتی، میں کہیا چھوہرے اپنے ڈھور جیہڑے نے او سائیڈ تے کرو۔ تے او چلک چلک کے اگوں آئی اے۔ مڑ میں آکھیا بھئی ہن میں چپ کر جاواں، بھئی اگے میں سدینا بھئی اے قتلی، آ بندے سد لیندے نے۔ ہاں، ہاں۔ منہ تے نہیں سدیندے تے کنڈیوں پچھے سدیندے نے۔ آندے نے، آندے نے۔ بھئی آ قتلی جاندا پیا نے۔ ہاں، ہاں۔ تے میں آکھیا بھئی او نہ ہووے بھئی میرے ہتھوں اے دوئی لگی جاوے۔ لوکاں نوں کی پتہ؟ آئے ہن دھیان رکھیں۔ کم کردا ہے اپنی غیرت دے پچھے۔ اچھا، ہن اس گل دا ہر بندے اس گل دا دھیان۔ تے ہن انج کریں۔ ہاں۔ دوار اک اتھوں بھوئیں دا مینوں وی دینی۔ کوئی مرچاں مرچاں میں وی گڈ لیساں۔ اچھا، اے تاں او گل بن گئی نا، دھولے نال پیلا بدھا، رنگ نہ وٹائے تے مجلس ہکا۔ تینوں وی سبزی دا شوق لگ گیا ہے۔ لگ گیا، میں سبزی تیری ویکھی تے میرا دل بڑا خوش۔ آ جاویں چاچا، ٹریکٹر وی میں دیساں۔ ہاں۔ تے توں بنا لے۔ ٹھیک ہے۔ پر اے میرا کم جیہڑا ہے نا، میں نا بے فکر ہو جا۔ آ اتھے کتا بیٹھا، مینوں وڑ نہ لائے۔ آویں۔ بس، کیڑا سوہنا اج موسم بڑا ہی ٹھنڈا ٹھنڈا۔ واجد، گل سنی میری۔ گل میں تیرے نال تیری پتریر دی کرنی ہے۔ ہن تھوڑا نا توں ڈک لے۔ میری کیڑی پتریر؟ تیرا پتریر او۔ اچھا، اچھا۔ تلو صاحب، او جیہڑا رن نوں مار کے تے اپنے آپ نوں مرد سمجھی ودا ہے۔ ہن کی بنیا کہ سوئی اڑا لئی ہوئی اس نال؟ سوئی میں اس نال، اس میرے نال اڑائی ہے، میں اوہدے نال سوئی کوئی نہیں اڑائی۔ جس ٹائم میری غلطی نہیں نا، تے فضول وچ ہن میرے نال کھپنا اوہدا کوئی بندا ہے؟ ہن بنیا کی، کوئی پتہ وی لگے۔ میرے ڈھور ہن لمبراں دا پپل جیہڑے لگے ہوئے۔ ہاں، سنبلواں تھلے بدھے ہوئے۔ بدھے ہوئے ہن نا۔ اوہدی سبزی نال اے، انہاں دے کتنی کنک ضائع ہو گئی، ہو گئی اے نا؟ ہاں۔ انہاں مینوں کدی گل نہیں کیتی، حالانکہ میں توڑ کئی گل کرنی۔ میں توڑ انہاں نوں آکھ وی آئی ہاں۔ ہاں۔ بھئی اتنی زیان ہوندی پئی۔ او نکا لمبر تے توں جیند دیندا اے۔ توں نا انہاں گلاں نوں دو ترے مرلیاں نوں رونی اے۔ تھوڑا نا زبان نا وجہ ڈک۔ ہن سارا تھیں گل کردا اے، میں وی ہوئی کیتی۔ تے چنگا نہیں، ودی نہیں۔ ہن میں کوئی گل کیتی؟ ٹینشن ہے کسے نوں؟ اپنا آپ ہی لئی ودی ایں۔ کسے نوں کدی آکھیا تے نہیں کہ میرے نال جھٹ آؤ چا۔ نہیں، میں تے کوئی بس میں ایہو گل کرنی اے کہ جس ٹائم اوہدی سبزی دے پتے نوں وی نہیں میں ہلایا تے نہ میرے ڈھوراں ہلایا، تے مڑ کیوں آہدا کہ توں کلے وی پٹ کے اپنے ڈھور وی اوہدے لے جا؟ میری گل سن۔ بندہ اے او ایویں آ ہور طبیعت دا۔ میرا کوئی نوں ایڈا اس نال جی سلوک، اوہ تاں پتریر ہویا تے جند ہوئی۔ لیکن ایڈا نا، جیویں گروگل ہوندی نا، میری اوہدے نال ہے کوئی نہ۔ اوہدی جیہڑی گھر آ نا، اوہدی جیہڑی گھر آ، پتہ نہیں کی آ۔ او نا مینوں ڈھیو آ۔ او پتہ اے مینوں، تیری بھین ساری گل مینوں دسی ہوئی۔ او مینوں پتہ لگا بھئی اے اوہدے مگر اے۔ میں چپ کر گیا، میں اوہدے پر نہیں گئی۔ او اگاں کدے بھیڑا چنگا، رب دیاں اکھیں وڈیاں۔ اللہ بہتر جاندا، میں او مویا رو ککھ نہیں ساندا، مینوں ہن کوئی پتہ بھیڑی آ، چنگی آ۔ رب اے، او سائیں آ، اس مار گھتی۔ اللہ مار گھتی سو، چنگا کیتا۔ گل تاں سن۔ ہاں۔ اس توں پچھے نا میرا او واحد مرے نا، میرا دل ہی نوں کردا اونوں۔ آ جاوے جی سلوک کر لیا۔ ایڈا کوئی نہیں کرو گل تے بچ کے رہویں تے چنگا ہی۔ کیوں بچ کے رہواں؟ کیہڑی وجہ توں بچ کے؟ پہلی میں پتہ مینوں کاوڑ کیہڑی شے دی ہے کہ جس ٹائم میری غلطی نہیں نا، تے فضول آ کے میں تے آ، میں انگل وی کھا کے گل کیتی کہ چھورے توں ڈھور وی لے جا تے کلے وی لے، توں پٹ لے اپنے ڈھوراں دے۔ اس گل دی اگ لگی کہ جس سوانیاں تے ہتھ پوندا۔ سوانیاں تے جس تے پیا ہی سو نا، صرف اسے تے پیا ہی سو۔ ہر کسے تے نہ پوندا۔ اے ذہن وچ رکھے، پنجے انگلیاں برابر نہیں ہوندیاں۔ کوئی کوئی سوانیاں اتھوں تائیں وی آ جاندیاں۔ میں تیرا علامہ کوئی نہیں گل نہ۔ آ گئی سمجھ۔ اے ڈائریکٹ اوہدے نال گل۔ میں ڈائریکٹ، میں تیرے نال گل اتنے دے ہو گئے، تھیں دے وچ کدی تیرے نال بدتمیزی کیتی؟ جس ٹائم میں خود اوہدے نال گل کرنی، مڑ تسی نا پچھے چیکیا کہ توں کون ہوندی ہے ساڈے تیری نہ نکلی نا تے میری چیک کدی نہیں نکلدی۔ کیونکہ جس ٹائم ہوندی ہے لڑائی تے ساری برادری اکٹھی ہو جاندی تے اونج تے نال منہ نہیں نبھدا۔ تیرا بھرا نال میں رل کے کھادا۔ پہلی تے مت تے لے لا جے لینی۔ بھئی بچا جا چھورا اپنا چنگی رہے۔ او تینے، الا تینے ڈر ہے کہ اس اپنی رن نوں قتل کر چھڑیا، کہ میں قتل کریسی یا میرے بھرا نوں قتل کریسی یا میرے بھرا نوں کوئی نقصان پہنچیسی، صرف اے رن جوگا ہی آئی۔ حادثہ، او اک حادثہ، کاوڑ جے اس باری ڈلا کو نوں پئی تے اس ملک سمجھی ودا کہ رن نوں مار چھڑیا اس۔ او بڑیے، تینوں جو نا کڑمے بندے توں رب پناہ دے۔ میں جو تینوں پیا نا بھئی بچ جا۔ میں بس ایہو جاندی ہاں کہ جے مینوں ہن فضول گل کیتی اس تے میں معافی کوئی نہیں دینی۔ میرے کول وی جو ہویا میں نہ کر لیا۔ اس تیرے کول معافی منگنی بھلا؟ بھئی جے تو نہیں دے۔ تے میں منگنی اوہدے کول معافی؟ تینوں جو پیا نا۔ مینوں اوہدا ڈر ہوندا تے میں کدوں دے اتھوں ڈھور ہٹا لاں، جے مینوں اوہدا ڈر ہی نہیں تے میں ودھی ہوئی نہیں۔ گل تے سن، تینوں جو میں آکھیا چھورا بچا۔ بچایا ہویا چھورا۔ ایہدے رنگیاں کولوں چھورا بچاونا، رن مرید۔ سن تے جدانی ٹکریاں نا کاوڑی ہوئی ٹکری۔ روح راضی ہو گیا ہے نا؟ ایویں بندہ گل کرے، چس آ گئی۔ او تے مڑ اللہ دے بندے مار کا دھیان، بھئی 4 مہینے ہو گئے، گوڈیاں کر کر کے، وچوں گند کڈھ کڈھ کے، سپرے کر کر کے، ہن چس ویکھ لا توں۔ ابا پتہ کی ہوندا؟ ابا آندا، واہی واہ او جیڑھا واہی دے وچ رہوے۔ تے جیڑھی سبزی ہے نا، اے مڑ اسی نکے ہوندے، اے ابے آکھنا، پوترو دی کار بہوں ہے، آکھنا، ابا کی کار ہے دی، لاویں آ، لاویں آ، مڑ ہک سال اس ادھو ہک کنالی مڈھ نہ لائی اس۔ کدی مینوں تھیں ڈٹھا ہی؟ کوئی نہ۔ میں اس اپنے نہ سبزی دے وچ ہی رہنا، میں نہ یارے سے جو اللہ پاک رنگ لیسی۔ تے اج کیویں کیویں دل کیتا؟ میں ایویں لگیا منہ۔ ہاں۔ تے میں آکھیا بھئی جا، اے جو 4 مہینے ہو گئے وچ وڑیاں۔ میں کہ جا کے پتہ تے کراں، پر بھائیا تیری جیڑھی محنت ہے نا، او کوہ توں ہی دسدی۔ الا ہن جاویں نہیں، گل سن۔ ہاں۔ چھج اک ایتھوں جیڑھا ہے نا شملہ مرچ دا، ہاں۔ تے چھج اک کریلیاں دا۔ کریلے تے اتھے کھلن ٹماٹر۔ ہاں۔ چھج اک او کچڑے میں ویکھے۔ گھر لئی جا تھوڑا کو سبزی سبزی۔ نہیں، میں لے جاونے نے وسالو۔ ہاں۔ تے دوئے شملہ تے کریلے، کریلے پتریر جیڑھا نا، مڑ ہک شرط تے لے جانا۔ ہاں۔ 12ویں پکینے آ، جے کل شامی آ کے کھاویں تاں۔ بڑا جا سبزی اپنی جگہ تے، تے کدے منہ مار سکتے ہیں کسے نوں، کوئی آکھ ویکھ دا کوئی گل بات۔ میں جیڑھا تو میرے ذمہ نہ لایا۔ میری گل سنو، اے نا، اے ہوندے نے ڈھکی دے سودے۔ بعض اوقات ایسے رنگ وی ویکھے نو کہ اللہ پاک انہاں نوں دنیا دی ہر نعمت دتی ہوئی۔ ہاں، تے اولاد کوئی نہیں ہوندی، ہاں۔ ٹھیک ہے، اللہ پاک مینوں اتنا کوئی دتا ہویا ہے۔ تے بس اللہ پاک کدی گھر وی بنا چھڈسی، اک بندے ہور دے وی ذمے کیتا ہے۔ تے توں کسے نہ آکھیا ویکھیا؟ ہاں، میں او چھوہر آکھیا جیہڑا پٹواریاں دے گواڈھی دسیا نے۔ اس آکھیا بھئی دل ساڈا بڑا، محنتی بندہ وی ہے۔ تے اس آکھیا گناہ ہر بندہ کردا پیا، کیہڑا ایتھے حاجی صاحب ہے۔ تے اوہدا کوئی پتریر نال ہویا ہویا۔ دل میرا بڑا، وچ رن وی سوہنی آ، سگھڑ وی آ۔ بھئی چلو تیرا جیہڑا نا گھر سانبھ لویا، او مینوں پتہ لگا بھئی اوہدا تاں پتریر نال ہویا۔ او اللہ کرسی، جیہڑی شے قسمت وچ ہے، او اللہ دیونی ہے، جیہڑی شے قسمت وچ نہ، دے کے نہیں سو لے لئی۔ چلو ٹھیک ہے، جا۔ اتھوں نا، او کھوا لا مڑ جیہڑی شیہڑی شے لے جا۔ ودا چھوہر؟ ہاں، چھوہر ودا۔ تے مڑ اسے کاسے؟ ہاں، چکر لیساں۔ تے تیری بہن وی پئی آہندی آ بھئی کوئی چکر ہی پتریر پئی آہندی آ یا کوئی نوں لے۔ لیساں چکر۔ ٹھیک ہے۔ ہن جیہڑا نا، آ وچلا بندہ، مڈل مین، دلال، او نہیں پاواں۔ اے ایویں کھو کے آپ منڈی چ لے جاونی۔ جیہڑے کمیشن آہندے نا، ساڈے تے 10% کمیشن، 10 دو کوئی نوں رکھدے۔ ساری محنت ہوندی اے کاشتکار دی، لائے وچلے سن آڑھتی جاندا۔ چلو ٹھیک ہے، میں اودوں بکریاں نے کوئی لئی ودے آن تے او نہ ہووے نقصان ہو جاوے۔ توں ہن جا۔ چلو میں جاندا، تے مرچ اودے چنگی کھلوتی کہ پہلی؟ آہو، پہلے نکر تے جتھے ٹماٹر نہیں، ہاں۔ انہاں دے نال اودوں ہتھ لگا ہویا تے ایڈے جے ہتھ کوئی نہیں لایا۔ چلو ٹھیک ہے۔ واہ میرے سوہنے اللہ، کی قسمت بنائی ہے۔ اے اگلی واری آیا تے وی انجے گل کر کے گیا، معلوم ہوندا پیا بھئی میرا ہو جاسی۔ اس وی جواب دتا۔ چاچے ریاض دے متھے لگدا۔ ہاں نورو، تے سر توں لاہے ہوئے، تینوں حیا شرم کوئی نہیں؟ واہ واہ، نہ دعا نہ سلام۔ او نورو، سر توں لاہیا ہویا ای، تیرے شرم حیا کوئی نہیں؟ میرے شرم حیا کوئی نہیں اڈی۔ اللہ پاک دا شکر ہے، بہوں ساری ہے۔ اے کیہڑے توں کم نوں لگی ونی؟ تینوں کوئی نہیں پتہ بھئی میرا دماغ کیہو جیا؟ تیرا دماغ کیہو جیا ہے تے تیرے تک ہے، میری حد تک تاں نہیں ہے۔ اج توں بعد جے تیرے سر توں لڑ لتھا ہویا نا، تے تیرا سر تیرے دھڑ دے نال نہ ہوسی۔ پہلی گل تاں اے ہے، توں ہوندا کون ہے مینوں روکن والا؟ میں تیرا پتریر ہاں۔ توں پتریر ہے تاں پتریر دی حد تک رہو۔ میرا پیو وی سر تے، میرا بھرا وی سر تے، مینوں او گل کر سکدے، تیرا کوئی حق نہیں۔ چل، اکھیں اگوں دور ہو جا۔ چل، ایڈا وڈا کدا کھلونا توں غیرتی۔ ہاں، تے ہک ہور گل، او ہائی بین سائیوں، میرے ہے نہیں پئے سر تے سائیں۔ اے اکھ تے آواز، اے نیویں کر کے گل کیتی کر میرے نال۔ کھلونا ہے وڈا توں کدائیں۔ اسی تاں تیرے سائیں نہ ہوئے۔ توں میرا سائیں کوئی نہیں۔ تے جے تیتھے کوئی سائیں ہوندا نا تاں تیرے سر دے اُتے کپڑا ہووے ہا۔ او مجھو ہن تیرے سائیں جیہڑے ہن۔ توں ایڈا کھلو کدائیں غیرتی۔ کھلونا ہے توں کدائیں۔ اگے میری مسیر قتل کیتی آئی نا، میرے اندروں کوئی نہیں وڑ کے ویندا۔ دل آہندا میں تینوں کہاڑیاں نال ٹک چھوڑاں۔ اس دیہاڑے کدی مینوں توں ٹکر جاندی ہو نا، تے اوہدے نال میں تیرا وی گتا ول چھڈنا آ۔ واہ، واہ۔ وڈا غیرتی کدائیں کھلونا ہے، او رن آئی، رن نوں قتل کر لیا آ۔ کسے مرد نال متھا لا کے ویکھیں، تینوں مرد کوئی ٹکر گیا نا، تیری ساری غیرت ختم ہو جاسی۔ قاتل ہی ہے، قاتل نوں نا رب وی معاف نہیں کریندا۔ توں معاشرے دا وی گنہگار ہے، توں برادری دا وی گنہگار ہے، توں سوہنے رب دا وی گنہگار ہے۔ اے نہ سوچ کہ میں قتل کر کے تے بڑا وڈا کم کر لیا ہے۔ تے صحیح کیتا میں جیہڑا کیتا۔ کی صحیح کیتا ای؟ ہاں؟ کی صحیح کیتا ای؟ مینوں کوئی سمجھا۔ اک مچھی پورا جل گندا کر چھڈیا۔ میں اسے واسطے او مچھی ختم کر چھڈی۔ اچھا، اونوں قتل نہ کریا، اونوں ڈکیا، تاں میں تیری غیرت ویکھاں، توں مرد ہے، توں مرد دے ناں تے ایویں دھبا ہے پیا۔ بڑی ڈونگھی گل کر گئی۔ اس دا مطلب ہے کہ میں کینوں کینوں ماراں؟ میں کیہدے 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 اُتے میں گلہ کراں؟ میں کینوں کینوں ماراں؟ ہر بندہ مینوں قاتل ہی سدیندا۔ اس دا مطلب ہے السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں ادوں لبھ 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 کے تے مرچاں چ، تے کی گل ہے، خیر ہے؟ آ جا۔ پریشان بیٹھا ہوں۔ ہیں؟ کوئی نہیں بابا ریاض، پریشانی۔ مرچاں ویہندا پیا بھئی، پک گئیاں بالکل۔ تے اگوں ریٹ کوئی نہیں۔ تے اوہدی وجہ توں کھوائی کوئی نہیں مکرویندا پیا۔ تے بس ایہہ یا ٹینشن جئی ہے۔ تے سنا توں کوئی خیر دی خبر؟ پتر، دو تناں گھراں لے میں گیا۔ رشتے دی گل کیتی ہے۔ اچھا۔ جس او تیرا ناں لویندا ہے نا، اس او دور بھجدے نیں۔ تے دسیا کوئی نوں بھئی اللہ دے دتو ہے، اوہدے کول بہوں کجھ ہے۔ میں دسیا ہے بھئی ہن جو کوئی سبزی اس لائی ہوئی ہے تے بے بہا سبزی تے واہی تے بڑا کماٹھا بندہ ہے۔ جس او تیرا ناں سندے نیں نا، اس دور بھجدے نیں۔ او آہندے نیں بھئی اوہنوں نہیں دیندے تے اوہدے پتریر نوں دینے آں۔ اے مقدراں دی گل ہے بابا۔ او جیویں آہندے نا، کسے دا تیل وی نہیں سڑدا تے کسے دا موتر سڑدا ہے۔ اے او گل ہے۔ میں اگلے دن پترا تیتھوں پچھوں آ، میں مڑ ایویں پچھدا پچھدا رہ گیا۔ وجہ کی لگی، کیوں ماریا؟ بابا، جدوں کسے دے مقدر سڑدے نا، اودوں خیر مہر جیویں آہندے نا، وسدی نوں ول پے گیا۔ ول پے گیا، ایویں گل ہے۔ اسی بڑا خوش ہاسے۔ میں اوہنوں بڑا پیار کردا، او مینوں بڑا پیار کردی آ۔ تے نالے توں لئی وی ضد کے آہی بھئی میں ایہا لینی ہے، میں ایہا لینی ہے۔ بس اس راتی نا، مینوں بڑا یاد ہے۔ رم جھم جہی لتھی ہوئی آ۔ اچھا، تے مطلب ہاں، ستے پئے ہاسے اندر۔ تے اے رم جھم میں ستی بندی لتھی ہے۔ ہاں۔ تے او جس ویلے باہروں اندر وڑی ہے نا، میری اس توں پہلے اکھ کھل گئی۔ یا او اندر وڑی ہے نا، تے میں اس توں پچھیا بھئی کدے گئی ہوئی آں تے کس وقت دی گئی ہوئی آں؟ میں اتھے دے وچوں گلاں سندا منا، فلانے دی سوانی گولیاں دے چھڈیاں تے فلانے انج چا کیتا، فلانے آؤ چا کیتا۔ میرے ایویں ذہن وچ شیطان گیا تے میں نا اوہنوں ایویں کر کے دھکا دتا ہے۔ تے جس ویلے او ڈٹھی ہے نا تے او اٹھی کے مینوں آہندی ہے کہ کی پاگل تاں نوں ہویا ہویا؟ جس ویلے مینوں اس گل کیتی ہے نا تے ایدے پئی آ ڈلاک او۔ او اپنے لوں تاں میں ماری ہے ایں چکاویں بھئی کدے موڈھے شوڈھے تے لگ جاسو، بھئی اینوں پتہ لگ جاسی بھئی سائیں سر دا سائیں ہوندا ہے۔ سائیں۔ تے سائیں دے سامنے ایہو جیہا بکواس نہیں کریندا۔ او جویں میں وگائی ہے اس نوں او ڈلاک او، او بانہہ کرن دی بجائے او سر ایں کیتا تے اوہنوں اے تالو والی لگ گئی۔ او مر گئی۔ اخیری میں ایدوں آدوں ڈٹھا، میں آکھیا جے کسے نوں پتہ لگ گیا نا تاں میں موت سزا نہ ہو جاواں۔ او میں رات وراتی جا کے نا دریا چ سٹ چھڈی۔ مینوں کی پتہ بھئی دھمی موڑے تقدیر میرے سامنے آونی۔ او اگوں پھٹیاں کولوں لاش لبھ گئی۔ تے او دھمی جس ویلے پتہ سور لگا تے مڑ او ظاہر گل ہے مڑ میرے گھر آ، میتھوں ہی انہاں پچھنا۔ پہلے تاں میں مکریا رہیا تے جس ویلے مڑ انہاں تفتیش کیتی، آ ساری نا لٹھ چلائی آنے میرے انہاں پٹاں تے۔ اس ویلے میں من دتا بھئی آ گل ہے۔ لیکن پچھے مینوں پتہ لگا، گواڈھن دسدی پئی آ، میں وی کپڑے لیندی ودی آم تے او وی لیندی ودی آ، وے کڑمیاں توں اسے راتی اونوں مار چھڈے۔ بس بابا بڑا بھلاں۔ او تاں بھل گئے، چلو گناہ توں کر، لوکاں نوں دسدا وا میں، میں او سوانی مار چھڈی۔ اے کیڈا وڈا گناہ؟ اللہ تعالیٰ، اے گناہ نہیں۔ اللہ تعالیٰ آہندا ہے بھئی میں جو پردہ پاؤنا۔ اللہ تعالیٰ ساڈے کتنے گناہاں تے پردے پاؤندا ہے۔ تے سانوں وی چاہیدا ہے اسی وی اللہ تعالیٰ دا کوئی گناہ کریے، اوندے تے پردہ پاویے۔ چاچا، میں تے اس توں دسیندا ہم لوکاں توں بھئی میری دہشت رہے، میتھوں ڈرن۔ جے اگر اے گناہ ہے نا، اے تے بڑا کبیرہ گناہ ہے۔ تے میں تے مڑ اے گناہ بہوں واری کیتا چاچا۔ اے تے وڈے گناہ کردا پیا، کسے نوں دسنا نہیں چاہیدا۔ اس دا مطلب ہے کہ میں اللہ پاک دی پکڑ وچ آ گیا ہاں۔ پکڑ وچ آیا ہاں۔ ہن ہر شے ویکھ لا، میں آ سبزی تیری ویکھی ہے نا۔ ہاں، ویکھ لا۔ آئے ویکھی ہے، رزق او کیاریاں چوں باہر آ گیا۔ او ویکھی ہے۔ خدا جاندے روح خوش ہویا۔ پر اللہ توں توبہ کر، معافی منگ۔ او اللہ تعالیٰ تاں بخشن والا ہے۔ اچھا۔ او تاں قادر ہے، کریم ہے، رحیم ہے، غفور ہے۔ اچھا چاچا ریاض، جو میتھوں ہو گیا ہے نا، ہاں۔ او مینوں ایتھے آلے وی اللہ واسطے کر کے معاف چا کرن۔ تے اللہ کول وی میں معافی منگنا۔ تے اج توں بعد میں کسے بندے نوں اے نہ آکھساں بھئی میں اونوں ماریا، میں اس توں ماریا۔ ہاں۔ میں ہن اج توں بعد تینوں انج نظر آوساں، جویں اے کیڑی تے وی پیر نہ دیسیں۔ نہ دیساں۔ بس اے ذہن وچ رکھ کہ اللہ تے اللہ دا حبیب کرسی، تیری جیہڑی پریشانی ہے نا، اللہ دے حبیب نال اے دور ہو جاسی۔ چلو ٹھیک ہے۔ جیسے توں دلوں ہو کے توبہ کر لینی نا، اللہ تعالیٰ دی توجہ ہی تیرے لیے۔ آ تینوں پانی اوتھے پیواواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے اج کی لین آیا ساڈے ڈیرے تے؟ واجد کدے؟ واجد کدے کم گیا ہویا۔ میں تیرے نال کم آ۔ خیر دا ہووے شالا۔ ہن کوئی نواں چن تاں نہیں چڑھاؤ؟ مینوں غلط نہ سمجھ، میں جیہڑا اس تہاڑے تیرے نال اوتھے لڑنا بیٹھا رقبے دے وچ او۔ ہاں۔ میں اس گل دی وی تیرے کول معافی منگن آیا۔ پتہ نہیں کتنی اک زندگی، تے میں اللہ پاک کولوں وی معافی منگدا وناں۔ جیہڑا گناہ میں کیتا، میں اس دی وی معافی منگدا وناں۔ تے توں وی مینوں معاف کر چھڈیں۔ اچھا، معافی منگن واسطے آیا، میں کہ دوبارہ پتہ نہیں غیرت لے کے آ گیا۔ میرے چ ماں مر گئی، میرا او کملا پن آ، میں پاگل آم جیہڑا میں لوکاں دسدا آم بھئی میں ماریا۔ او مینوں پچھے پتہ لگا بھئی میں تاں اللہ دا گنہگار ہوندا رہیا۔ ہوش آ گئی ہے۔ کاں سدھے رستے تے لایا ای؟ بس کسے اللہ دے نیک بندے مینوں اللہ لایا۔ جدوں انسان دے نا نک تے لگدی ہے نا، ادوں ہی سدھا ہوندا ہے۔ پہلے کدی انسان سدھا نہیں ہوندا، کدی وی۔ ہن تاں مینوں معاف کر چھڈیا؟ ہاں، میں تینوں معاف کر چھوڑیا۔ تے میں وی تیرے نال بہت ضروری گل کرنی ہے۔ میری گل سن۔ توں نا شروع توں مینوں بہت پسند آ۔ میں تینوں پسند کریندی آں، پر دلوں میں تیرے نال محبت کریندی آں۔ جس دن نا میری مسیر پرنا کے توں لایا ہے نا، تیرا ادھر رشتہ ہو گیا ہے، اس دن توں بعد میں تیرے توں دل چا لیا ہے۔ میں تیرے توں نفرت کوئی نہ مکریندی، صرف جیہڑی اج توں سکی پھکی غیرت کرینا نا اوڈویں، او مینوں چنگی نہ ہی لگدی۔ گل تیری نہ ہی چنگی لگدی۔ آ جیہڑا ہر بندے نوں توں دسینا کہ میں قتل کر چھوڑی ہے، مار چھوڑی ہے، مینوں اس گلوں تیرے توں نفرت ہوندی ہے۔ اک گل تینوں کراں؟ شوخی پن مینوں نہیں پسند۔ اک گل تینوں کراں؟ اک نہیں، توں دو گلاں کر۔ چنگی مینوں توں وی بڑی لگنی آ، شروع توں چنگی لگنی آ، لیکن میں نا نکی پتریر دے بارے جس ویلے سوچیا نا تے ویکھیا تے سنیا، تے اتھوں نکی جیہڑی آ، او اپنے سائیں توں نا گل گل تے قرآن چویندی آ۔ اخیری او سائیں اس دا اونوں چھوڑ کے نا تے وگ گیا۔ میں اس گل توں ڈردا ہاں تے میں جس توں اتھوں دور رہندا ہاں، بھئی جے توں وی اوہدے ورگی ہوئی نا تے تیری تے میری بننی کائی نہیں۔ او غلط کم کریندا ہے، ٹھیک ہے؟ کدی کہیں چھوہر نال، کدی کہیں چھوہر نال۔ اپنے آپ نوں نا او فنکار سمجھیندا ہے کہ اک مرد دی دنیا تے میں ہاں۔ او اس وجہ توں او چویندی آئی کہ ایہدی زندگی چ اگلی چ گناہ نہ ہوون، پچھلی زندگی چ گناہ کر آیا۔ ایہدی کم سے کم اگوں ماہ رمضان آ گیا ہے، ایہدا اس وچ نہ گناہ کوئی نہ ہووے۔ او اس وجہ توں اونوں بچیندی آئی، پر ہر عورت ہکو جہی نہیں ہوندی۔ لیکن شکن وی بہت۔ ہر عورت او ہکو جہی نہیں ہوندی۔ جدوں شک پک ہووے نا، اونوں شک نہیں آندے۔ ایہہ گل نہ کیتی کرو، اسی مرد نہیں، اگر اونوں پک آ تاں ثبوت دیوے آ نا۔ اونوں پک ہوندا۔ او ثبوت دیوے آ نا، ایہہ کیوں کرے آ؟ دوئی گل، او چواوے آ نا اس کول قسم، کوئی کسے امر دی، تے اونوں پک ہوندا ای۔ تے جیہڑے اتے شک ہووے نا، او پیار نال آکھ چھڑیندا، ہاں میری سوہنی بیگم، میری سوانی، میری کوئی غلطی کوئی نہیں، ٹھیک ہے، توں لے لا قسم۔ ہس کے آکھے، اگوں چوں چوں کے بولے نا، اکھڑ اکھڑ کے آوے، ادوں سوانی نوں پک ہو ویندا ای۔ چلو، ہن تاں سکھی ہے نا۔ آہندا نا، چور چوری توں جاندا ہے، ایرا پھیری توں کدی ہن تاں سکھی ہے نا، گھر بیٹھی ہے۔ گھر بیٹھی۔ او دا اللہ مالک۔ چنگا ٹھیک ہے، میں ہن جاواں۔ تے دوئی گل، میرے نا بھرا کولوں میرا رشتہ منگ۔ کی آکھے؟ توں واجد بھرا کول میرا رشتہ منگ۔ تیرا دماغ تاں ٹھیک ہے؟ واجد مینوں تیرا رشتہ دیسی؟ ہاں۔ کوئی نہیں اس دیونا مینوں۔ تے تیری گل غلط ہے، اس مینوں کتنی دفعہ آکھیا ہے۔ تے میں نہ منہ منیندی، میں تیری اسے گل توں، اسے آکڑ توں نفرت کریندی آں۔ اس دا مطلب ہے جیہڑا او میرے کول پھیرے مریندا، ہو سکدا ہے اوہدے دل وچ ہووے بھئی ایہہ مینوں آکھے، تے میں نہ ڈردیاں دا بھئی ایہہ نہ ہووے بھئی اسی سلام توں وگ جاویے۔ تینوں ایہہ وی پتہ کہ توں ساڈا خون ہے۔ واجد کدے؟ واجد نا کتے باہر کم نکلے ہو۔ ایں گیا ہے کہ ایں گیا ہے؟ اس پاسے گیا ہے۔ ایں گیا؟ ہاں۔ چل میں جا کے نا اوہدے کولوں تیرا ہتھ منگنا ہے، ساری نہیں منگنا۔ شکر ہے، تینوں اللہ پاک نا سدھے رستے تے لایا ہے۔ شکر ہے بھئی اگاں کوئی بوڑ نہ کھٹے۔